ناظرین، میں فلک شیر اور تسی دیکھ رہے ہو زی ڈرامہ فیصل آباد، اور ساڈے نال موجود نیں پاکستان دیاں سپر سٹاراں دا مرکز، میڈم ندا چوہدری۔ بہت سارے سپر سٹاراں ہوئیاں جیہڑیاں ایہناں نوں ویکھ کے، ایہناں نوں کاپی کر کے، ایہناں دے ڈانس سٹائل اور انٹری دا سٹائل، اور مطلب کہ بہت سارے میل آرٹسٹ نیں جیہڑے ایہناں دے کم چ فین نیں اور ایہناں نوں کاپی کردے نیں۔ کی حال چال جی؟ اللہ دا شکر ہے، توں سنا، ٹھیک ہے؟ میں تہاڈے سامنے ہاں، شکر الحمدللہ۔ ہور سناؤ تسی؟ میں کداں لگا؟ ٹھیک ہے۔ میں فیصل آباد جدوں وی آنی آں، بہت اچھا لگدا ہے کہ میرے کہن دا مطلب ایہہ وے کہ فیصل آباد، پاکستان دی جیہڑی آڈینس ہے نا، بہت پیار کردی ہے تے سانوں کم کر کے اینا کو مزہ آندا ہے کہ ساڈا دل کردا اسی بار بار فیصل آباد آئیے تے پرفارم کریے۔ ایہہ حق ادا کرن والے لوک نیں۔ واہ واہ! اور یقین منو، تسی جدوں ہال چ جاندے ہو، اودوں چادراں لاہندے آ لوک۔ اچھا، نہیں تے پائی رکھدے نیں۔ میں مطلب کہ ایہہ آ کہ تسی سردی جیہڑی ہے نا، تہاڈی وجہ توں سردی دی شدت ہے۔ تیرے کہن دا مطلب ہے گرمی لگن لگ پیندی ہے۔ بالکل، بالکل۔ میں چیز ہی ایسی ہاں۔ واہ واہ۔ گرمی تے لگنی ہی ہے۔ میں کہندا وا، کئیاں نوں ویسے گرمی اینی لگدی کہ اوہناں نوں گرمیاں چ غصہ چڑھ جاندا۔ ہیں؟ ایہہ حساب ہو جاندا۔ ویسے مینوں سردیاں مزہ آندا ہے۔ ہاں جی۔ سردیاں والا جیہڑا انجوائے ہے نا، کتے وی نہیں آ۔ انٹری آ گئی سی، کم وی نال نال آ، کیونکہ لائیو پرفارمنس جیہڑی آ، اوہ سب توں زیادہ ضروری ہے۔ لائیو کم تے جیہڑا ہوندا ہے، فیر کم پے ہی جاندا ہے۔ میری انٹری آ گئی سی، سوری، میں دوبارہ حاضر ہو گئی ہاں اپنے فیناں واسطے۔ دسو جی، ہور میں کہندا واں کہ کیا بات ہے تہاڈی، مطلب کہ تہاڈا کم جیہڑا وا، دیکھو، ایہہ میرے نال اینا پیار کردے نیں تے میری تے جان وی حاضر ہے۔ ایہناں دی وجہ توں میں ندا چوہدری ہاں، جے ایہہ نہ ہوندے تے میں پتہ نہیں کی ہونا۔ تہاڈی وجہ توں پتہ کنیاں دیاں جاناں نکلیاں باہر۔ کی مطلب؟ اوہ یقین منو، آپس چ وجدے پھرن ڈئے آ۔ میں کیتا کی؟ مر جانیا، میں تے ہلے کچھ کیتا ہی نہیں، میں تے ایڈی معصوم تے اینی شریف۔ یار، تمیز نال گل کریں میرے نال۔ مطلب جے تسی کرو تے فیر کی نہیں کرو؟ میں جے کراں نا تے ماواں اپنے پتر نہ سانبھن۔ اچھا نہیں، کچھ لوک نا، مطلب کہ عورتاں کردیاں بہت کچھ، لیکن تسی کپڑیاں دے وچ ہی اگلے بندے نوں مرن والا کر دیندے ہو۔ اللہ نے تہانوں اوہ کیہڑی کوالٹی دتی ہے؟ میرا کم ہی ایسا ہے۔ تہانوں پتہ تہاڈی وجہ توں میرا ویاہ ہویا۔ میں بندے مار مشین۔ ایہہ تہانوں پتہ کہ تہاڈی وجہ توں میرا ویاہ ہویا؟ کی مطلب ہے؟ میں نا تہاڈا نا سی ڈی چلا کے گانا ویکھن ڈیا سی۔ ہاں، سارے کہندے نیں اسی ایتھے ساں تے اسی انج ہو گئے آں۔ نہیں، نہیں۔ کی میں تہاڈا خون چوسنی آں، مرو؟ میں تہاڈا دین نہیں دے سکدا، تہاڈی وجہ توں میری شادی ہوئی ہے۔ میں تہاڈا نا سی ڈی چ گانا ویکھ رہیا سی۔ اچھا۔ اتوں میرے ابے نے ویکھ لیا، اوہنے مینوں اگلے دن ہی ویاہ تا۔ اچھا، کنے بچے نیں؟ اوہنے کہیا منڈا لیٹ نہیں کرنا۔ ماشاءاللہ بچے تن ہو گئے۔ ماشاءاللہ، اینی تیزی۔ دو اکٹھے ہوئے آ۔ دو ٹوئنز نیں؟ ہاں جی، اک بعد چوں آیا۔ Good, good, good. اچھا، ایہہ دسو کہ تسی مطلب کہ ہن ماشاءاللہ تھکاوٹ تھکوٹ آ اس توں نہیں، تھکاوٹ تے اج نہیں ہوئی، اج میں زور نہیں لایا، اج پبلک نے لایا۔ او یقین منو کہ بابا مرن والا ہویا سی، اوہنے اپنا نواں سوٹ پاڑ لیا۔ ہاں، دیکھ لو۔ ہن راہ جاندیاں نوں کہندے اک بنین دے دیو۔ یقین منو۔ اوہ دیکھ لو، میں بابیاں دا ایہہ حال کر دیندی آں تے منڈیاں دا کی کراں گی؟ یقین منو، بابا ہلا اوہ آ جیہدی کدی پٹھیاں دی درد گئی ہی نہیں۔ تے ایتھے اوہدے سب توں بہتے پٹھے کم کرن ڈئے۔ ویکھ لو، انج انج ہلدا پیا سی، انج انج۔ مر جانا۔ پتہ نہیں کیہڑی چیز بوٹی کھا کے آیا سی۔ اینیاں بیٹھکاں تے مینوں نہیں لانیاں آندیاں جنیاں اس بابے نے لائیاں نیں۔ اسی لوا دیندیاں وا۔ اسی بڑے بڑے مڑیاں نوں زندہ کر دئی دا ہے۔ سچی گل آ، حالانکہ ڈانس چ بیٹھکاں صرف تسی لائیاں۔ ہاں جی، میرا اور سب توں مشکل، اور ایڈی ہائی ہیل پا کے پہلی واری جدوں تسی کیتا، تہانوں پتہ کی فیل ہویا سی؟ میرے چ جنون بہت سی۔ میں بہت چھوٹی ایج چ ڈانس کرنا شروع کر دتا سی۔ کم سے کم 5-6 سال دی ساں تے جتھے گانے لگنے تے مینوں ہونا بس، مینوں جوش آنا کہ مینوں کوئی اٹھائے تے میں نچاں۔ ایہہ دلوں ہوندا، شوق ہوندا، لگن ہوندی ہے۔ ایویں ڈانس نہیں ہوندا، ایہہ روح دے نال ہوندا ہے۔ شادی ویاہواں تے گھر دیاں نوں پریشانی ہونی ہے، لے، کڑی پھڑ کے رکھو۔ ڈک لگا ہوندا تے سارے ماموں کزن پھردے ہونے، میں کہنا کدوں ایہہ غائب ہون گے تے کدوں میں نچاں گی، کدوں مینوں کہن گے کہ سائرہ نچ۔ اچھا، تے سائرہ۔ میں انج بجلی دی قدرت تے میں آپے پھڑکنا شروع ہو جاندی سی۔ ساؤنڈ لگا ہونا، ڈیک لگا ہونا، پھڑکنا شروع ہو جاندی۔ جسم آپے کہندا سی، مینوں نچاندی کیوں نہیں پئی؟ یعنی تسی پیدائشی آرٹسٹ؟ ہاں جی۔ اچھا، تسی سائرہ ناں دا دتا؟ ہاں، سائرہ تے میرا اپنا اوریجنل ناں ہے۔ تہاڈا اوریجنل ناں وی تہاڈے وانگوں بہت خوبصورت ہے۔ Thank you. اور یقین منو، سائرہ دے وچ وی سفیدی ہے۔ ہاں جی۔ اور سفید ڈریس تہانوں بہت اچھا لگ رہیا ہے۔ Thank you. اور ویورز، ڈرامے دا بہت مزہ آیا۔ ایہنوں تاں بہت ہی آیا، ایہنوں پچھے بہہ کے آیا جے، جھوٹ لگا جے۔ اگے تے مر جانا، انٹری کردا رہیا، پچھے بہہ کے بس ویکھدا رہیا۔ اور سچی وچ تہانوں جینوئن گل دساں، آہ دیکھو، تہانوں پتہ تھیٹر چ ٹینکی دا پانی 2-3 دن توں وی کھڑا ہوندا۔ ہاں۔ کیہو جیہا ٹھنڈا ہویا۔ اوہ اوہناں نہاتا اے؟ اوہناں بندہ نہاؤن ڈیا میرے سامنے۔ کدوں؟ اوہدی جان تے بنی آ، اوہ سگوں پاؤن ڈیا تے پانی دے وچوں سر دی آواز آ رہی اے۔ کنا کو گرم ہو کے گیا ہوئے گا۔ واقعی۔ ہاں، لیکن کہن دا مطلب اے کہ صرف خوبصورتی۔ جی، جی۔ ہاں، باقی تسی کوئی ایسی گل نہیں کیتی جیہدی وجہ توں کچھ ہونا چاہیدا وا۔ میں ایہو جیہی گل کردی، میں تے بہت معصوم آں۔ اور میں اک ہی میسج دینی آں کہ جیہڑی زندگی دے وچ میں معصومیت کٹی اے، تسی وی کٹو۔ آپس دی گل آ، معصومیت کہندے کیہنوں جے؟ میں، دیکھو، میں فضول گلاں نہیں کردی۔ صحیح۔ میں اپنے کم نال کم رکھنی آں تے میری ایہی معصومیت اے۔ اچھا، تسی میرا خیال اے کہ ریہرسل یا کوئی ایسا کوئی ٹپس دیو گے ساڈے ویور نوں کہ تہاڈے وانگوں سمارٹ رہ سکن؟ میں سمارٹ ہاں، میں تھوڑی ہیلدی ہوئی ہاں تے میں تے بس پرہیز ہی کردی جے۔ جنا میں کھانی آں، ماشاءاللہ کوئی وی نہیں کھاندا۔ مینوں شوق کھان پین دا اے۔ Very good. میں سنیا کہ لوکی 50-50 لکھ دے پلاٹ لے کے بیٹھے آ۔ الحمدللہ، اپنے پلے نال کھادا اے۔ ماشاءاللہ۔ اپنے پلے نال ہی بنایا اے۔ Very good. اسیں کسے دے جیباں چ نظر نہیں رکھدے، اسیں اللہ کولوں منگدے۔ بہترین اور اچھے آرٹسٹ جیہڑے آ، اوہ اپنی محنت نال ہی اگے آؤندے آ۔ تے جیہڑے آرٹسٹ نہیں ہوندے ہمیشہ اپنے رب کولوں منگو، کسے جیب ول نہ ویکھو، کسے تے توقع نہ رکھو۔ جیہڑا ساری دنیا نوں دیندا، اوہ تہانوں وی دیندا۔ واہ واہ۔ ہمیشہ اپنے رب کولوں منگو۔ بڑا اچھا لگا تہاڈے نال گل کر کے۔ ویورز، زیادہ سے زیادہ شیئر کریو یار۔ Thank you. ان کو لائک کریں، سبسکرائب کریں اور ان کو بہت زیادہ لائک کریں۔ یہ ہمارے بہت اچھے آرٹسٹ بھی ہیں اور ڈائریکٹر صاحب بھی ہیں، جن کا نام ہے، کی ہے؟ فلک شیر۔ فلک شیر کی مطلب؟ ذیشان علی۔ Thank you very much, viewers. Thank you, viewers. Bye.